بغیر کوئی چیز نہیں، اور جس چیز دا مقصد ختم ہو جائے، فوت ہو جائے، وہ پھر چیز دی وقت رہندی نہیں۔ اللہ کریم نے ایمان والیاں نو حکم دیتا روزیاں دا کہ ایمان والیو میں تواڈے تے روزے فرض کیتے نے، جس طرح تو تواڈے تو پہلی امتاں دے لوگاں دے روزیاں نو فرض کیتا سی۔ اللہ یہ لوگ پوچھ دے نے روزے فرض کیوں کیتے نے؟ فرمایا لعلکم تتقون، تاکہ تواڈے دلاں اندر میرا ڈر اور خوف پیدا ہو جائے، تواڈے دلاں اندر تقوی پیدا ہو جائے، تواڈے دلاں اندر اللہ پاک دا ڈر اور خوف پیدا ہو جائے۔ تسی دیکھو جتنیاں بھی عبادات نے، ساریاں عبادات دا مقصد ہے یہ کہ دل اندر تقوی پیدا ہوئے۔ قربانی دی گل آئی تے اللہ پاک نے کی فرمایا؟ اللہ فرماندے نے لَن يَنَالَ اللَّهَ لُحُومُهَا وَلَا دِمَاؤُهَا وَلَكِن يَنَالُهُ التَّقْوَىٰ مِنكُمْ۔ او دنیا کائنات دیو لوگو، اے جڑیاں تسی قربانیاں کر دے جے، نہ میں رب نو گوشت چاہیدا ہے، میں نہ رب نو خون چاہیدا ہے، مینوں چاہیدا تے تواڈے دل دا تقوی چاہیدا ہے۔ تے جدوں روزیاں دی گل آئی، اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے ایمان والیو میں روزیاں نو تواڈے تے تاں فرض کیتا ہے تاکہ تواڈے دل اندر تقوی پیدا ہو جائے، تواڈے دل اندر میرا ڈر تے خوف پیدا ہو جائے۔ حضرت جی نماز دا رب نے حکم دیتا ہے، نماز دا مقصد بھی یہی ہے تیرے میرے دل اندر رب دا ڈر پیدا ہو جائے۔ حج عمرے صدقہ خیرات جنیاں بھی عبادات نے، ساریاں دا مقصد یہی ہے دل اندر تقوی پیدا ہو جائے۔ اللہ ذوالجلال ایمان والیاں دے دل اندر تقوی پیدا کرنا چاہندے نے۔ اللہ فرماندے نے اودی وجہ کہ میں جنت جیڑی تیاری تقوی والے لوگاں واسطے کیتی ہے۔ جنت وچ جانا ہے تے متقین نے جانا ہے، جنت وچ جانا ہے تے میرے تو ڈرن والیاں نے جانا ہے۔ اللہ فرماندے نے ان للمتقین مفازا حدائق وانابا وکوائب اترابا وکاسن دہاقا جزاء وفاقا لا یسمعون فیہا لغوا ولا کذابا۔ اللہ فرماندے نے جنت میں تیار متقین واسطے کیتی ہے۔ آؤ لوگوں اپنے دل اندر اللہ پاک دا ڈر پیدا کریے، اللہ دا خوف پیدا کریے۔ خوف کیویں پیدا ہوئے گا؟ اللہ دا ڈر کیویں پیدا ہوئے گا؟ تقوی کیویں پیدا ہوئے گا؟ آؤ روزے دے کولوں سکھ لئیے نا، روزہ ساڈی تربیت کردا ہے۔ روزہ صرف حالی بھوک پیاس برداشت کرن دا نام نہیں، او ویر جی دے تو سکھیا کر، اے دے تو سبق حاصل کریا کر، ویکھیا کر روزہ تیری میری کیویں تربیت کر رہا ہے۔ اے ویکھو نا سحری کر لئیے، سحری کرن تو بعد جدوں دن دے 11-12 بجے نے، ہن وی بندے نوں بھوک تے پیاس لگی ہے، سارے دن دے بھوکے تے پیاسے بیٹھے نے۔ ہن بندہ دکان تے کلا، گھر وچ کلا، دفتر وچ کلا بیٹھا ہے، وہ پانی بھی کول ہے وے، کھانا بھی کول ہے وے، کھا سکدا ہے پی سکدا ہے، لیکن کھاندا نہیں پیندا نہیں۔ اینوں پتہ ہے میرے لوگ مینوں نہیں ویندے، میرے گھر دے مینوں نہیں ویندے، رشتہ دار نہیں ویندے، محلے دار نہیں ویندے، میرے یار سجن مینوں نہیں ویندے، میرے فیکٹری دے لوگ نہیں ویندے، لیکن اینوں اے پتہ ہے پاویں دنیا دے لوگ نہیں ویندے پر اللہ ویکھ رہا ہے، رب ویکھ رہا ہے، اللہ ویکھ رہا میں گناہ نہیں کرنا، اللہ ویکھ رہا میں پانی نہیں پینا، اللہ ویکھ رہا میں کھانا نہیں کھانا کیونکہ روزہ ٹوٹ جائے گا۔ اوے ویریا جویں روزے دی حالت اندر تیرا ایمان نہ ہوندا ہے، تیرا ایمان انج ہوندا ہے کہ اللہ ویکھ رہا کچھ کھانا پینا نہیں، ایویں افطاری تو بعد بھی ایمان ہونا چاہیے ہے۔ اللہ ویکھ رہا ہے میں جھوٹ نہیں بولنا، اللہ ویکھ رہا ہے میں دھوکا نہیں دینا، اللہ ویکھ رہا ہے میں حرام نہیں کھانا، اللہ ویکھ رہا ہے میں غلط کاریاں نہیں کرنی،
کرنیاں اللہ ویکھ رہا ہے میں گناہ نہیں کرنا اللہ ویکھ رہا میں اودیاں نافرمانیاں نہیں کرنیاں او ویریا رب ویکھ رہا ہے تے پھر بھی اودیاں حداں پڑھنی جانا ہے رب ویکھ رہا ہے پھر بھی اودیاں نافرمانیاں کری جانا ہے شیر خدا حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کول ایک بندہ آیا آ کر کے کہنے لگا علی جی میں گناہ کرنا چاہنا مینوں گناہ کرن دی اجازت دے دیو حضرت علی فرماندے نے جا اجازت جا کے گناہ کر لے بندے لوگ جڑے کول بیٹھے سن بڑے حیران ہو گئے حضرت علی نے گناہ کرن دی اجازت دے دیتی ہے اس سوال کرن والا بھی بڑا حیران ہویا کہنے لگا علی جی میں گناہ دی اجازت منگی ہے تے تساں دے چھڈی ہے فرمایا ہاں اجازت ہے جا جا کے گناہ کر لے پر یار اوتھے جا کے گناہ کریں جتھے تیرا رب تینوں نہ ویکھے جتھے تیرا اللہ تینوں نہ ویکھے کہنے لگا علی جی روئے زمین تے کیرا او ذرہ تے چپائے جتھے اللہ نہیں ویکھ رہا جدے اللہ نہیں رب اللہ تو چھپیا ہویا وے کہنے لگے حضرت علی او ظالما جے رب ویکھ رہا ہے تے پھر رب دے بھندیاں اودیاں نافرمانیاں کردیاں کہ تینوں شرم نہیں آئے گی کہ تینوں حیا نہیں آئے گی او نوجوانوں آؤ اپنے دل اندر اللہ پاک دا ڈر تے خوف پیدا کر لو ایتھے میں ایک سوال کرنا چاہنا وا اج دا نوجوان بند کمرے اندر چھپ کے گناہ کردا ہے اج دا نوجوان بند کمرے اندر چھپ کے جناب غلط کاریاں کردا ہے تے گناہ تے جناب کردا ہے رب دیاں نافرمانیاں کردا ہے میں نہ سرے عام کیوں نہیں کردا کہن لگا حضرت جی کہ تے ابو نو پتہ نہ چل جائے کہ تے امی نو پتہ نہ چل جائے اگر ابو نو پتہ لگ گیا ابو کو مار پوے گی امی نو پتہ لگ گیا ناراض ہو جائے گی پہنا پراواں نو پتہ لگ گیا اگر انہاں ویکھ لیا بلانا چھڑ دین گے ناراض ہو جان گے رشتہ داراں نو پتہ لگ گیا انسلٹ بےزتی ہو جائیں گے محلے اندر پتہ لگ گیا محلے داراں نے ویکھ لیا بدنامی ہو جائے گے او یارا ساریاں کولوں ہی ڈرنا ہے ساریاں کولوں ہی چھپنا ہے ساریاں کولوں ہی لکنا ہے جے نہیں چھپ سکدا تے رب کولوں نہیں چھپ سکدا دوسری گل ماں کولوں ڈرنا ہے باپ کولوں ڈرنا ہے پہنا پراواں رشتہ داراں کولوں ڈرنا ہے اولاد کولوں ڈرنا ہے ساریاں کولوں ڈرنا ہے جے نہیں ڈردا تے صرف رب کولوں نہیں ڈردا جے تینوں نہیں خوف آوندا تے رب دا ہی خوف نہیں آوندا اوے ایڈا بے باک ہو کے گناہ کرنا ہے ایڈا دلیری نال گناہ کرنا ہے تینوں کیوں رب کولوں ڈر نہیں لگدا آ ویکھنا چند دن پہلا رمضان تو ایک دن پہلا رات دا ٹائم سی تے زلزلہ آیا ہے ساریاں نو ہلا کے رکھ دیتا ہے او ویر جی کدی سوچے آئی جے اس زلزلے دے نال تمہیں ملبے دے نال ملبہ بن جاندا جے تیرے جسم وچوں روح والا پرندہ نکل جاندا او ویریا سوچ تے صحیح نا اس بات وال توجہ تے کر تے صحیح نا ایک زلزلہ پاکستان اندر آیا ایک زلزلہ ترکی شام اندر آیا ہے او زلزلہ جڑے لوگ کروں کم تے گئے کروں اس نیت نال گئے اسی آفس جا رہے ہیں اسی کم تے جا رہے ہیں کی پتہ سی واپس لاشیں آونی آنے کی پتہ سی واپس ڈیڈ باڈیاں آونی آنے او ویریا اس ساواں دا کوئی اعتبار نہیں اس زندگی دا کوئی اعتبار نہیں لہذا ہر قدم سوچ سمجھ کے اٹھایا کر کہ ایمان بیگانی دنیا دا کہ ایمان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا تیرا دو جاسا مت نہ آوے تیرا دو جاسا مت نہ آوے نہ رب دیا دو بلا بندیا اے ویکھو نا چند سیکنڈ دی زلزلہ ہے او ویر جی کدی سوچی آئی اگلا سیکنڈ اور ویکھنا نصیب ہونا سی کہ نہیں ہونا اگلا منٹ اور ویکھنا نصیب ہونا سی کہ نہیں ہونا اس واسطے ہر منٹ نو آخری منٹ سمجھیا کر ہر رات نو اپنی آخری رات سمجھیا کر ہر دن نو اپنا آخری دن سمجھیا کر ہر ویلے اللہ پاک کو معافیاں منگ دے رہا کر کہ ایمان بیگانی دنیا دا کہ ایمان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا
تیرا دوجا سامت نہ آوے نہ رب دی یاد بلا بندیا تو غافل موت بلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے تو غافل موت بلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھے اس دنیا نہ تیرے کم آؤنا کیتی دنیا کدوں اے وفا بندیا کی ایمان بیگانی دنیا دا حضرت جی بڑے بڑے نوجوان ہے بڑے بڑے گبرو جوان ہے اس دنیا تے بڑے بڑے جناب پہلوان ہے دنیا تے اللہ جان دا اج مٹی دے نال لگ کے مٹی ہو گئے نے اج قبراں ٹر گئے نے تسی اپنے علاقے اندر نظر اندر آؤ بڑے بڑے جگیردار تے بڑے بڑے سرمایہ دار تے بڑے بڑے جناب رئیس تے زادے تے بڑے بڑے امیر زادے حضرت جی جے او نہیں رہے تے رہنا اساں بھی نہیں اور یارو کہیں ایسے بھی چاڑیاں کھاں دے سامنے چہرے آنگے جیرے پچھلے رمضان تواڑے نال سہریاں افطاریاں کر دے سان لیکن اس رمضان موجود نہیں اور یارا کی پتہ اگلا رمضان تے آوے لیکن تو میں نہ ہوئیے اس رمضان نو موقع غنیمت جھاڑ اے دے اندر اللہ پاک کلوں معافیاں مانگل ہے اے دے اندر اللہ پاک کلوں اپنے گناہاں دی معافیاں مانگل ہے کی پتہ تیری میری زندگی دا اے آخری رمضان ہوئے کی ایمان بیگانی دنیا دا ہر قدم سنبھل کے چا بندیا تیرا دوجا سامت نہ آوے تیرا دوجا سامت نہ آوے نہ رب دیا دو بلا بندیا تو غافل موت بلا بیٹھے دل دنیا نال تلا بیٹھا میر جی دنیا کدو کسے دی بنی ہے اے دنیا نہیں بن دی بندے دی تے بندے جانی دنیا دا اس دنیا کسے نال وفا نہیں کیتی اس دنیا کسے نال بھی جناب وفا نہیں کیتی اے دنیا ہر ایک دے دنیا بے وفائی اید نال دل نہ لا اللہ پاک نا قرآن اعلان کرے آئے اللہ فرماندے نے وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ اے دنیا تو کھائے دنیا تو کہ تو سوا کچھ بھی نہیں آج نوجوان واقعہ جے نوجوان آ رمضان دی قدر کر لے روزے رکھ لے یہ اندر اللہ پاک نو منا لے تے کو پتا بڑے جناب کہہ دیں آجے تے بڑی عمر پئی ہیں آپی بڑھے ویلے روزے رکھ لوانگے آپی دیڑ عمر اندر روزے رکھ لوانگے رب نو منا لوانگے اوے نا نوجوان موت دا کوئی پتہ نہیں ہو میں ویکھے آج کل دے جناب جوان موتیں زیادہ ہو رہی ہیں ایتھوں من پتہ لگا ایتھوں بندہ نکلے آئے موٹر سیکل لے کے بیگو والے جناب سٹاف تے پہنچے آئے اے تو گھڑی وجی ایکسیڈنٹ ہو گیا ہے کروں جناب کام گیا ہے تے پتہ لگ کر واپس لاش ہوندی ہے اور میرے زندگی دا کوئی اعتبار نہیں تے کئی نوجوان تے اللہ جان دے بڑی دلیری نال گل کر دیندے نے حضرت جی آپی ویکھی جائے گی آپی جدو قیامت آئے گی ویکھے جائے گی آپ حساب کر لانگے اوہ نانا کی ویکھیں گا ادھوں ویکھیں گا جدو تیرے تے موت آ گئی ادھوں ویکھیں گا جدو تیرے جسم چو روح نکل جائے گی ادھوں ویکھیں گا جدو کل قیامت نو تینو قبراں وچوں اٹھایا جائے گا ادھوں ویکھیں گا جدو کل قیامت نو اللہ را سورج را سوانے دیتے سرتے ہوئے گا ادھوں ویکھیں گا جدو کل قیامت والے دن اپنے پسینے اندر ہی ڈوبیاں ہوئے
ہوئے گا. نبی پاک فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا, انسان اپنے پسینے اندر ڈوبیا ہوئے گا, کوئی پیراں تک, کوئی گٹیاں تک, کوئی جناب گوٹیاں تک, کوئی لک تک, کوئی سینے تک, کوئی جناب چہرے تک, کوئی کندھیاں تک. کئی ایسے بھی بد نصیب ہون گے جڑے اپنے پسینے اندر ہی کھوتے کھاندے ہون گے. او پسینہ اونا اونا ہوئے گا, اونا اونا پانی ہوئے گا جنہ جنہ بندہ گناہگار ہوئے گا. مارتے صحیح نہ اپنی زندگی اندر چاہتی, ویکتے صحیح اپنی زندگی والی ڈھیری, نیکیاں کنیاں نے تے گناہ کنے نے, کنیاں رب دیاں نافرمانیاں نے تے کنیاں رب دی جناب فرمان تو مننے. اے زندگی اون تک جیڑی گزار بیٹھا ہے, کنیاں کو تو نافرمانیاں کر بیٹھا ہے. حضرت جی ایتھے میرے وزرات ویکھیا جے, میں نواں بندہ جیدے کول کم کردا ہوئے نا, اوے حضرات پاوے ماں پیو بھی کیوں نہ ہوئے, او بھی اگر ویکھ لون کے پتر جناب غلط کم کر رہا ہے, ماں باپ بھی ناراض ہو جاندے نے. کئی جڑے باپ نے گھروں ہی کر دیندے نے, کھانا پینا پیو تے پتر دا خرچہ ہی بند کر دیندے نے. اوے ویکھ رب پھر بھی تیرے تے کنا مہربان ہے, رب پھر بھی تیرے تے کنا مہربان ہے. تو دیاں نافرمانیاں بھی کرنا ہے, او دے وندیاں دیاں حداں بھی پننا ہے, او دے وندیاں او دے گناہ بھی او دے سامنے گناہ بھی کرنا ہے, لیکن پھر بھی تینوں اگلے ڈنگ دی روٹی بھی دے دیندا ہے. اونے کدی تیرا کھانا پینا بند نہیں کیتا, اونے کدی تیرا جناب سسٹم تیرا رزق بند نہیں کیتا. اینو رب دی مہلت نو او دی ٹھل نہ سمجھ. ان بطش ربک لشدید, جدو رب دی پکڑ آ جائیں گی, رب دی پکڑ بڑی سخت ہے. اور جدو رب دی پکڑ آ جائے تو فرعون ورگے نمرود ورگے اللہ غرق کر کے رکھ دیندا ہے. تو میں شے کیاں اس واسطے وینے دنیا اندر رب نے زندگی دیتی ہے, رب نے جوانی دیتی ہے. تے رب نے کوری رمضان بکھایا ہے, اس رمضان اندر اللہ پاک نو راضی کر لے. آکھ اللہ مینوں معاف کر دے, اللہ میں بڑا گناہگار ہاں, اللہ بڑا خطاکار, بڑا سیاکار, اللہ میرے کولوں بڑی غلطیاں بڑے گناہ ہوئے. اللہ کہیں ایسے گناہ نے جڑے یا تو جاننا ہے یا میں جاننا وا. اللہ جتا گناہاں تے تو پردہ پایا ہوا ہے, او گناہاں تے بھی پاپ تیرے اللہ ویکھنا, اللہ دا پیار, اللہ تیرے گناہاں تے بھی پردہ پائی رکھدا ہے. اگر دنیا والیاں نو پتہ لگ جائے تے تیرے گناہ دی تشہیر کر دینے, تینوں جگہ جگہ تے پڑھ دینے, پر ویکھنا رب نے تیرے تو علاوہ کسے, تیرا رب نے تو علاوہ کسے اور تک تیرا گناہ جان ہی نہیں دیتا. تو اپنے گناہ دی خود تشہیر کرے تے علیحدہ بات ہے, لیکن رب نہیں ہو کسے نو دستا. رب کولو معافیاں منگ, اللہ پاک نو آکیا کہ اللہ چنگا ہایا مندہ ہاں, پر مولا آخر تیرا بندہ ہاں. اللہ ساڑے کل گناہ تو معاف کری, ساڑے دفتر اللہ صاف کریں. اسی بندے پلن خاریاں پر آخر ہاں انسان اللہ. آکے اللہ پاک دے کلوم دعاوہ کریا کرا کیا کر, اللہ میرے گناہاں دی کوئی حد نہیں, پر مولا تیری رحمتوں ود نہیں. تے انشاءاللہ وعدہ کرو, ذہن بناؤ, جناب سوچ بناؤ, اس رمضان نو ضائع نہیں کرنا بلکہ اپنے رب نو راضی کرنا. بولو انشاءاللہ ضائع نہیں کرنا. ضائع کرن تو مراد کہ انو عام دنوں دی طرح نہیں گزارنا, یہ اندر اپنی ترتیب بدلو, اپنے یہ شیڈول بدلو. قرآن نو ٹائم دو, ذکر و ذکار نو ٹائم دو, نفلی نماز نو ٹائم دیو, اور زیادہ تو زیادہ صدقہ خیرات کرو. یہ اندر رب نو منا لو. سنو, جس بندے دی زندگی اندر رمضان آیا انہیں اپنے اللہ نو منا لیا, روئے زمین تے اس بندے نالو ود کے خوش نصیب بندہ کوئی نہیں. دوسری بات, جس بندے دی زندگی اندر رمضان آیا, رمضان گزر گیا پر انہیں اپنے مالک نو نہ منایا, روئے زمین تے اس تو بڑا بد نصیب کوئی نہیں. ایڈا موقع ہتھ وچوں گوا دیتا, ایڈا اے عظیم و شان موقع جنہیں ضائع کر دیتا, اس تو وڈا پھر بدبخت دنیا تے کوئی نہیں. اللہ کو دعائے اللہ سانو اس رمضان دی قدر کرن دی توفیق عطا فرمائے. اچھی کہو آمین.
یہ رمضان دی قدر کر لو، یہ اہتمام، یہ اندر اللہ پاک دیکھو زندگی اے اللہ پاک نے نا جھٹکا لوا کے دسیا کہ انسان تیری اے حقیقت ہے، چند سیکنڈ اندر رب نے زمین ہلائی ہے، رب صرف ہلا کے دسیا ہے، جے اگلا منٹ جے ہلدی رہندی تے او ساڈیاں مارتاں ساڈے ہی اوتے اسی ملبے نال ملبہ ہو جانا سی، پتہ لگنا سی 2005 دا زلزلہ تواڈے سامنے تساں دیکھیا حضرات، ساواں دا کوئی اعتبار نہیں، زندگی دا کوئی پتہ نہیں، ایک کس ویلے زندگی دی ڈور جڑی ٹوٹ جائے۔ آؤ جے رب نے مہلت دتی ہے او دی مہلت نو ٹھل نہ سمجھو بلکہ اونو فائدہ اور غنیمت جان کے یہ اندر اللہ پاک کو معافی منگو، اور اس ذہن اندر خیال ہر وقت رکھو ہمیں دنیا دے لوگ نہیں ویندے پر اللہ بول دے نہیں، اللہ ویکھ رہے، اللہ ہر جگہ تے ویکھ رہے ہیں، اللہ تے اتھے بھی ویندا ہے جتھے کوئی نہیں ویندا، بلکہ اللہ ہوئے جڑا پتھر دے اندر بند، پتھر دے اندر بند پتھر ہے، او دے اندر جڑا کیڑا وسدا ہے اللہ انہوں ویندا بھی ہے، او دے رنگن دی آواز سندا بھی ہے، او دی تباہ دے مطابق انہوں رزق بھی پہنچا میرا اللہ تے اوئے۔ پھر میں آخر تے تھوڑا ذوق تازہ کر جاواں، گل سنا کے گل مکائیے۔ ساری دنیا اللہ پاک بنائی سانجی ہور شریک نسانی کائیے، ساری دنیا اللہ پاک، کیوں جی کنے بنائی ہے، کنے بنائی، پھر تسی کہنے بنائیے، ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے، مرگی دے وچ انڈا نہ روشن دان اس دا، روزیاں ویکھو پچاندا ایک نگران اس دا، انڈا بندے کوئی سراخ بھی نہیں، کوئی رستہ نہیں، او دے اندر چودا، اوتے خوراک پچان والا کون ہے؟ مرگی دے وچ انڈا نہ روشن دان اس دا، روزیاں ویکھ پہنچاندا ایک نگران اس دا، ڈائی کیتی فٹ نہ رکھیا سجائے، باہر نکلیا چون چون کردا بچائے، بلی ویکھ کے ماول پجدا نسدائے، آ گیا دشمن مانو دسدائے، اے سجن دشمن، اے سجن دشمن دی کہیں بھنڈ سکھائیے، سانجی ہور شریک نسانی کائیے، ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائی۔ اگلا جملہ سنو ذرا، پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے، پتھر دے وچ کیڑا نہ ڈنڈی بنائے، کھاندا پیا رزق ون سونائے، کوئی کار سوراخ نہ رستا جاندا ہے، پتھر دے وچ ساوے پتے کھاندا ہے، نرم نرم ایک کیڑا پتھر وچ وسدا ہے، باہر نکل کے گلاں سب نو دسدا ہے، کی دسدا ہے؟ اکو دی بس اوتھے پہنچ رسائیے، سانجی ہور شریک نسانی کائیے، ساری دنیا اللہ پاک بنائیے۔ سانو بھی کنے بنایا ہے؟ او بولو بولو، سانو کنے بنایا ہے؟ ماں دے پیٹ دی پیکنگ گوپ ہنیرے نے، جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے، ماں دے پیٹ دی پیکنگ گوپ ہنیرے نے، جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے، کاریگر پہ گوشت ہڈیاں جوڑ دائیں، بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائیں، بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائیں، ذرا پیچھے مار ہاں
साथी वेख औकात अपनी 9 महीने वाली लंबी रात अपनी पानी दा एक कतरा पानी दा एक कतरा तो मैं गल समझाई सांझी होर शरीक नसानी रब दा कोई शरीक कादियां आकड़ा अपने अल्लाह फरमाते ने अपनी पैदाइश ते गौर कर बड़ा तो आजा ना मैं फलाना मैं फलां मैं फलां तू है की है तू एक झटके दी मार नहीं बोल दे नहीं तू तेरे जेड़े तू कह रहे बड़ा तू बनने आकड़ हाँ इस जेड़े तू साह लै रहे ना ये साह भी तेरे अपने नहीं जदों मैं साह रोकदा वां दुनिया दा कोई हकीम डॉक्टर चला सकदा नहीं अल्लाह को दुआ है अल्लाह करीम सानू समझण दी तौफीक अता फरमाए और अल्लाह करीम मेरे बरादर शायर इस्लाम शायर तौहीद व सुन्नत मेरे बहुत मोहब्बत करने वाले प्यार करने वाले पैकर इखलास मौलाना कारी अहमद इकबाल शहीन साहब हफिज़हुल्लाह तआला दुआ फरमाओ अल्लाह करीम इन्हां नू सेहत व ईमान वाली लंबी जिंदगी अता फरमाए। उच्ची बोलो यार आमीन। जुम्मे दे अंदर